برادرانِ اسلام، یارانِ طریقت، یارانِ شریعت، الحاج محمد شہزادنی مدنی صاحب نے میری اور اپنی وہ اوقات، میں گزارش کر رہا ہوں، مینوں نظر آ گئے نیں میرے ویر سارے۔ میری اور اپنی اوقات یاد کروائی ہے اور سانوں ہمیشہ یاد ہے۔ میں شہزاد بھائی واسطے دعا گو ہاں، اللہ تعالیٰ میرے ویر نوں دارین دیاں نعمتاں نال مالا مال فرمائے اور انہاں دی اہلیہ نوں میرا مالک سیدہ زہرا دے قدماں چ جگہ عطا فرمائے۔ بھائی شفیق نقشبندی صاحب، بھائی نصیر صاحب، بھائی محبوب صاحب، پوری ٹیم نوں میں دل دی اتھاہ گہرائیاں نال ویلکم کراں گا۔ ایہہ وی ایسے دیوانے لوگ نیں، انہاں دی ڈیوٹی وی فروغِ نعت واسطے لگی ہوئی ہے۔ میں فیصل آباد دا کوئی کونا ایسا نہیں ویکھیا، کدی ایہہ دری تے بیٹھے ہوندے نیں، کدی نکر تے بیٹھے ہوندے نیں، کدی منبر تے بیٹھے ہوندے نیں۔ ایہہ وی کمال پاک زہرا دے پاک بابے دا ہے۔ میں یقین بالیقین اپنے انہاں ویراں نوں وی، شفیق بھائی، نصیر بھائی، محبوب بھائی، ساری ٹیم نوں میں دل دی اتھاہ گہرائیاں نال ویلکم کراں گا۔ بالخصوص مسند صدارت و قیادت و سیادت گلِ گلشنِ علی۔ سبحان اللہ دا رواج ہے تے کہہ لو یار۔ ہائے ہائے۔ اک چھوٹی جیہی گل 1 منٹ دی میں کراں گا، میرے ویر دے اٹھن توں پہلے پہلے، فیر بلا تاخیر میں اگلے نعت خواں نوں دعوت دیاں گا۔ اس توں بعد فیر انشاءاللہ علامہ صاحب توں قبل مہینے دی مناسبت جناب صدیق اکبر دی ہے۔ اینوں میں ضرور یاد رکھاں گا۔ اور آخر تے مینوں شہروز بھائی نے جیہڑا حکم دتا ہے، اوہ مینوں میری اماں نے اج توں 35 سال پہلے حکم دتا ہے، اوہ میری تعمیل ہے۔ ہاں جی، اور میری اماں، بالکل جی، میں بالکل شہزاد بھائی، کیونکہ میرے بچپن دا، جی، میرے نوشہرے وی، ہاں۔ میں آپ نوں، آپ دا شکریہ ادا کراں گا۔ میں آپ دا، بڑی مہربانی مرشد، بہت شکریہ۔ میں بیٹا اک چھوٹی جیہی گل کرنی ہے، بڑی مہربانی تہاڈی۔ اوہ ایہدے تے میں پہلے اس توں قبل میں قبلہ پیر سید سمیع الحسن شاہ صاحب بخاری آپ دا شکریہ ادا کراں گا، آپ تشریف لے آئے اور چھماں چھم اکھاں دے نال، اور انہاں دے برادرِ اکبر پیر سید امتیاز الحسن شاہ جی قبلہ واسطے دعا۔ اللہ انہاں دے فیوض و برکات صبحِ قیامت تک جاری و ساری رکھے۔ میں درجات دی بلندی اس واسطے آکھیا، میں کون ہوناں کہ سید واسطے درجات دی بلندی آکھاں؟ اللہ کرے انہاں دے فیوض و برکات چ مینوں وی حصہ لبھ جائے انشاءاللہ جی۔ بالیقین انہاں دے نال نال ساڈے بڑے ہی محترم، ساڈے بڑے ہی پیارے اور دل دے بہت قریب جناب زینت المشائخ، محترم المقام حاجی غلام مصطفیٰ نقیبی ناصری صاحب دامت برکاتہم قدسیہ، آستانہ عالیہ ناصریہ نقیبیہ فیصل آباد شریف، آپ بھی تشریف فرما ہوئے۔ اک چھوٹی جیہی گل میں کرنی ہے، پیر مہر علی دے پیر دا ناں ہے پیر سیال۔ جاندے ہو تے ہتھ چک کے سبحان اللہ کہہ دیو۔ ایہہ تہاڈی نذر ہے عابد صاحب۔ میں بس، میں تڑپ گیا جدوں دی ایہہ گل سنی۔ انہاں دے پیر سیال دے پاکستان دے مختلف کونیاں چ جتھے جتھے سلسلہ چشتیہ ہے، بڑے بڑے مریدین نیں۔ اتھوں تک کہ میں خانقاہ ڈوگراں والیاں دا مرید ہاں، خانقاہ ڈوگراں شریف والے بھیرہ شریف دے والیاں دے مرید نیں، بھیرہ والے وی پیر سیال لجپال دے مرید نیں۔ جدھروں دی مرضی نسبت لے لو، گولڑہ شریف لے لو، جلال پور شریف، میں گل جلال پور شریف دے سید دی کرن لگا۔ جلال پور شریف، پنڈ دادن خان، ضلع جہلم، اتھوں دے سید صاحب گئے اپنے پیر و مرشد پیر سیال نوں ملن واسطے۔ پیر سیال دی جو نظر پئی نا تے اٹھ کے دوڑ پئے۔ ایہہ آن والے سید نیں، مرید نیں، جیہڑے دوڑے نیں پیر نیں۔ ایہہ شاہ جی اگے ہتھ بنھ کے کھلو گئے، آکھن لگے، "سرکار انج نہ کریا کرو، انج نہ کریا کرو، تسی میرے پیر دی اولاد ہو۔" تے خواجہ صاحب دی اکھاں چ اتھرو آ گئے۔ فرمایا، "شاہ جی کی کراں، دلوں مجبور ہاں، ایماناً توں مجبور ہاں، میں کی کراں؟ میں تہاڈے، توجہ رکھنا، پیر دی اولاد ہاں، تسی میرے رسول دی اولاد ہو۔" سادات دا ادب، سادات دا احترام، ایہہ ضروری، کیونکہ مصطفیٰ والے، مرتضیٰ والے، ساڈے وارث نیں کربلا والے، سیداں دا حیا اوہی کردے نیں جیہڑے بندے نیں حیا والے۔ نمازاں وچ تے آلِ رسول تے درود پڑھنا تے نماز توں باہر بہہ کے، باہر نکل کے آلِ رسول نال بھڑنا، ایہہ یزیدیاں دا کم ہے، حسینیاں دا کم نہیں ہے۔ فیصل آباد دا اک بادشاہ گزریا ہے، ایہہ دالووال شریف والا سوہنا بابا ہے، دالووال شریف والا، دارالاحسان والا بابا، جاندے ہو؟ صوفی برکت علی صاحب لدھیانوی رحمت اللہ علیہ نوں، جنہاں نوں ابو الانیس آکھیا گیا ہے۔ ایہہ ذرا سمندری والی سائیڈ تے سفر کرو نا، تے فجر دی نماز توں بعد جدوں چڑیاں چہکن تے پھول مہکن، اس بابے دے دربار توں اللہ دی تے کلمے دی جدوں صدا بلند ہوندی ہے۔ اس بابے کولوں کسے نے پچھیا، انج دا اک ہور بابا میانی شریف دے قبرستان چ وی دفن ہے۔ لوکاں نے اوہنوں لکھاری لکھیا ہے، لیکن درویش اس انسان صوفی واصف علی واصف۔ شاہ جی، ایہناں دوناں کولوں پچھیا کسے نے، جناب دا عقیدہ کی ہے؟ ہن سنیا جے اوہناں کی دسیا ہے۔ اوہ فرماندے نیں، میدان کربلا کے بعد دو ہی عقیدے بچے، ایک یزیدی عقیدہ ہے، ہمارا تو حسینی عقیدہ ہے۔ اور میں سمجھنا کہ رانا برادران نے ایس حسینی عقیدے نوں اج الحمدللہ ثابت کیتا ہے۔ ایہناں دے متھیاں تے لکھیا ہے، تینوں پتہ نہیں زہرا دے نوکراں دا، ماشاءاللہ۔ اور بالیقین میں، بسم اللہ، شاباش۔ ہاں، زندہ باد، زندہ باد۔ ہاں، سب بہت شکریہ جی۔ میں انجمن نوکر سیدہ زہرا دے، انجمن نوکر سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا دے کی طرف سے ایک شیلڈ ہے، جو انشاءاللہ نوید سندھو صاحب اور رانا محمد یوسف صاحب، ان کی طرف سے ہے جی۔ اور یہ ہمارے شہروز بھائی تشریف لائیں گے۔ شاہ جی قبلہ دا وی ہتھ لوا لو۔ تے حاجی صوفی غلام مصطفیٰ نقیبی ناصری صاحب، بسم اللہ۔ میں کھڑا ہو جانا سائیڈ تے، آ جاؤ۔ اچھا، اچھا، بسم اللہ۔ نہیں جی، آؤ۔ رانا صاحب، آؤ۔ بسم اللہ جی۔ اللہ اکبر۔ ایہہ آ وی ملک عدیل جمالی۔ جیوندا رہو۔ واہ جی واہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مبارک ہو جی۔ ایہہ گل ہے جی، ایہہ ماں باپ مکمل یونیورسٹی ہوتی ہے۔ اوہ کہندا، اپنے باپ سے بڑھ کر، ان کی شان میں، شاہ جی، ان کی شان میں اپنے باپ سے بڑھ کر میں نے بولا ہے، جو مجھ سے رہ جائے گا، میرا بیٹا بولے گا۔ سبحان اللہ۔ سامعین گرامی، میں ایہناں دا شکریہ ادا کراں گا اک واری فیر۔ اور فیر اوہ اعلان سنگیاں پچھیا کہ جیہڑا تساں کیتا ہے 100 عمرے دے پیکج دا، اوہ کیہڑی جگہ تے؟ اوہ میں ایسے واسطے چاہندا سی کہ ڈھیر سارا مجمع لگ جائے تے اوہدے نال میں اعلان کر کے اپنے بھائی ثنا خوان مصطفیٰ محترم المقام ساڈے مظہر عباس محبوبی صاحب، جیہڑے میرے توں وی پہلوں آئے نیں اور ایڈا صابر انسان، ایڈا شاکر انسان، مینوں 1.5 گھنٹہ ہو گیا لبھدے نوں، میں کہیا بیٹھا وی کتے، لک چھپ کے بیٹھا ہے، لیکن میرے کولوں لک سکدا ہے، در زہرا تے بہن والا منگتا حسین دے نانے کولوں نہیں لک سکدا۔ الحمدللہ جی، بہت شکریہ۔ ایہہ اوہ 2 مارچ نوں ڈینگا شہر چ پاکستان دی سب توں بڑی محفل نعت، جیہدے چ 100 مکمل عمرے دے پیکج، گھر توں لے کے گھر تک دا خرچہ اوہناں دے ذمے۔ کوئی ایسا شخص، جیویں ہن ایہہ ہن بندہ آیا ہے، ایہنے کہیا جی میرا ٹکٹ تے نکل آیا ہے تے پیکج وی میں لوانا ہے تے خرچہ وی، جیہڑا خوشبو والا ایتھے پھر رہیا سی۔ انج دے کسے بندے دا، مسکین دا نکلے گا تے مکمل پاسپورٹ دا خرچہ وی اوہناں دے ذمے۔ تے 2 مارچ انشاءاللہ ڈینگا، تحصیل کھاریاں، ضلع گجرات۔ ہم نے ڈینگا کی بجائے اس کا نام رکھا ہے دین گاہ۔ ہن جتھوں 100 جان، اوہ ڈینگا تے نہیں نا ہو سکدا، تے سدھا ہی سدھا ہوندا نا جی، اوہ دین گاہ ہے الحمدللہ۔ شاہ جی دیاں وردیاں اکھاں نوں میرا سلام۔ اللہ اکبر، اللہ اکبر۔ سامعین گرامی، ساڈے ختم چہلم شریف گل گلشن علی فقیر سید الحاج امتیاز الحسن شاہ صاحب بخاری رحمۃ اللہ علیہ، آپ دا چہلم پاک جوڑا ہو رہیا ہے، اوہ بازار نمبر 1 اور رضا آباد، فیصل آباد، بالمقابل شاہین فلور مل۔ صاحبزادہ پیر سید سمیع الحسن شاہ صاحب بخاری اس دی قیادت فرمان گے۔ سید ناصر محمود شاہ صاحب، سید وقار الحسن شاہ صاحب، سید ابرار الحسن شاہ جی، اور خوبصورت بیان کے لیے اور بڑی محبت والی عظیم شخصیت جناب پیر طریقت، رہبر شریعت، سرمایہ اہل سنت، نازش اہل سنت۔ ایہہ وی حسینی بابا ہی ہے، کیونکہ جس آستانے توں آ رہے نیں نا، اوہ آستانہ میرے پیر باہو دا ہے۔ اور باہو سرکار اک ایسی ہستی ہے، 1 محرم توں لے کے 10 محرم تک میرے باہو دی آستانے تے اپنا عرس نہیں ہوندا، میرے مولا حسین علیہ السلام دا عرس ہوندا ہے۔ صاحبزادہ والا شان عالمی مبلغ اسلام، ساڈی جند جان جی سلطان فیاض الحسن قادری سرورے صاحب، آپ دا خصوصی بیان ہووے گا۔ آپ شرکت کر کے ثواب دارین حاصل فرماؤ۔ اک اعلان ہور آیا جی ساڈے کول جی، گرین ٹاؤن، عمر بلاک، گلی نمبر 4، ملت روڈ، فیصل آباد، جشن سوہنے دا، جیہدے چ سیادت، قیادت، سادات، مشائخ، علماء کرام کثیر تعداد وچ، علامہ سفیان عاصی دا بیان، حسن رضا دی نقابت، اعظم قادری دی خطابت، ساجد نقشبندی دا وی بیان اور اعظم قادری دی نعت۔ ہاں جی، ہاں، بہت شکریہ جی۔ اور بالخصوص علامہ سفیان عاصی صاحب، 13 جنوری جمعۃ المبارک نماز عشاء توں بعد ایہہ ساڈے ویر محفل سجا رہے نیں جی، ایہدے وچ شرکت کر کے ثواب دارین حاصل فرماؤ انشاءاللہ العزیز، گرین ٹاؤن عمر بلاک۔ لو جی، میں دعوت نعت دینا۔ اچھا، اوہ میں پڑھاں گا۔ ایہہ مینوں کہہ رہے نیں کہ توں پڑھ، تینوں پتہ نہیں زہرا دے نوکراں دا۔ ٹھیک ہے جی، لیکن میں پہلے جناب صدیق اکبر دی گل کراں گا، کیونکہ بی بی پاک دے ذکر توں بعد فیر ذکر کوئی نہیں۔ ایہہ اپنا ایمان ہے، ایہہ ٹھپا ہے۔ ہاں جی، نہیں، اج پڑھاں گا۔ نہیں، نہیں، اج میں ایداں نہیں کہندا، اج میں اوداں ہی کہواں گا انشاءاللہ۔ سبحان اللہ۔ لو جی، شکریہ۔ میں محسن بھائی، پوری ٹیم دا شکریہ۔ میں اگر تہاڈی طبیعت ساتھ دیوے تے سبحان اللہ دی آواز آ سکدی ہے جناب؟ سبحان اللہ۔ شہروز میرا بھائی ہے اور بالخصوص عدیل جمالی صاحب، اویس پاشا، انہاں دی پوری ٹیم اور میرا شہروز بھائی، بہت شکریہ جی۔ میں چند مصرعے کلام پیش کراں گا۔ میرا دل کردا ہے کہ میں اس مہینے دی مناسبت نال اپنی حاضری پیش کراں جس کو جناب صدیق اکبر کہتے ہیں۔ اگر تیری جناب صدیق اکبر نال بندی ہے تے ہتھ اٹھا کے سبحان اللہ بول، نہیں بندی تے میرا تیرے نال گلہ کوئی نہیں، کیونکہ مزاج اپنا اپنا، طبیعت اپنی اپنی، عقیدہ اپنا اپنا۔ اعلیٰ حضرت کے اشعار آخر میں پڑھوں گا، ٹینشن نہیں لینی اس واسطے کہ میں رضوی قادری ہاں، لیکن مہینے دی مناسبت صدیق اکبر پاک نال آ گئی تے ضروری ہے کہ پہلوں صدیق اکبر تے بعد چ اعلیٰ حضرت۔ ایہہ گل ٹھیک ہے جی، لیکن اک واری اوہ بندہ ہتھ چک کے سبحان اللہ بولے جیہڑا آیا نہیں، جنہوں حسین دے نانے نے بلایا ہے۔ تھوڑا جیہا ہور، ہور تھوڑا جیہا، ہور تھوڑا جیہا۔ اللہ سوہنیا، میں بہت شکریہ۔ موضوع بڑا طوالت میں ہے، نہ وقت علالت میں ہے، نہ میں علالت میں ہوں۔ میری جند جان قربان، میری جند جان قربان۔ جتھے سلطان باہو دا دربار، اوہ ساریاں نوں چنگا لگے۔ جتھے بابے فرید دا دربار، اوہ ساریاں نوں چنگا لگے۔ اوہ مصطفیٰ آباد توں اگے لڈیانی کول چلے جاؤ، جتھے بابے دا دربار، اوتھے نقیبیاں نوں چنگا لگے۔ جتھے داتا صاحب دا دربار، اوہ سان ساریاں نوں چنگا لگے۔ جتھے نبی پاک دا دربار ہے، پتہ حجرہ کیہدا ہے؟ اماں عائشہ دا ہے۔ جناب عائشہ کون ہے؟ ایہہ دھی ہے میرے ابوبکر پاک دی۔ تے فیر اک واری ہتھ چک کے انج دا سلام پیش کر، مینوں پتہ لگ جائے توں سنی ماں دا پتر ہے، صدیق اکبر دا نوکر بن کے بیٹھا ہے۔ صدیق اکبر۔ بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ۔ بہت اچھے جی۔ میں پڑھن دا تے اتنا حق نہیں ادا کیتا، میرے بچیاں نے ٹھیک کیتا ہے، پر تساں سنن دا حق ادا بڑا کیتا ہے۔ اللہ دی قسم، کئی اکھاں چ اتھرو نیں، ایہہ کئی اکھاں چ اتھرو نیں۔ اگر صدیق اکبر نے ساری زندگی میرے نبی دے دین متین دی خدمت کیتی ہے، اج اک بندہ 2 گھنٹے جیل چ بند ہو کے آوے نا ناموس رسالت واسطے، اوہنے سویرے وڈا فیصل آباد دے مرکزی بورڈ لایا ہوندا، I am غازی، عقیدہ ختم نبوت۔ جیہڑا 2 گھنٹے اندر رہیا وے، اوہ تے غازی ہے۔ تے صدیق اکبر پتہ کون ہے؟ جنہیں سب توں پہلے لعنتی نوں قتل کروایا ہے۔ مسیلمہ کذاب دی جنہیں گردن اتروائی، اسے صدیق اکبر کہتے ہیں۔ یہ سالار اعظم ہے عقیدہ ختم نبوت کا، یہ سپہ سالار ہے عقیدہ ختم نبوت کا۔ لو جی، میں دعوت نعت دینا چاہتا ہوں میرے بڑے ہی پیارے بھائی، اے جناب، کیا تیری میٹھی میٹھی ادا ہے، کیا تیری مسکراہٹ ہے، ہیں؟ کیا تیرے چہرے پہ تبسم ہے۔ بشر محبوبی صاحب تشریف لیاندے نیں اور اپنی حاضری پیش کردے نیں۔ اوہ بابا جی آ گئے کہ نہیں؟ بس انہاں نوں لیو فیر تھوڑی دیر دے بعد۔ شفیق بھائی، نصیر بھائی، محبوب بھائی، ویلکم۔ اک نعرہ۔ آؤ سوہنے شہزادے آؤ۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ یا تے سارے بول لو، سارے ہتھ چک لو، چادراں چوں ہتھ کڈھ لو، تے یا فیر سارے شامل ہو جائے، چپ ہو جائے۔ دونوں ہتھ اٹھا کے لبیک۔ مظہر حسین محبوبی نذرانہ عقیدت پیش کریں گے انشاءاللہ۔ بیان توں بعد انہاں نوں رکھو جے سبھی تک انشاءاللہ۔ بلا تاخیر انہاں نوں وی دعوت دے دیں۔ سبحان اللہ۔ لو جی، قبلہ۔